علیہ وسلم نال ایمان مکمل نہیں ہو سکنا کہ اولاد کو نفرت کرو تے باپ بچاؤ. ایک ایسے لوگ ہوں کہ پیو نال محبت تے اولاد نال نفرت، یہ تو نمک حرامی ہونی نا. جڑا پیو نال محبت کرنا ہے اولاد نال بھی کرنا ہے، تعلق یہ ہونا ہے. سمجھ آئی کہ محمد مصطفیٰ نال محبت ہے تے اولاد محمد مصطفیٰ نی چنگی نہیں لگنی. تو اے تا دس محمد مصطفیٰ وہاں اپنی اولاد چنگی لگنی کہ نہیں؟